صحابی حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کا ذکر خیر کرنا ہے. دعا ہے کہ اللہ رب العالمین حق بیان کرن دی توفیق عطا فرمائے, سن کے دانو اس تے عمل دی توفیق عطا فرمائے. جڑی آیت کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا, ادے وچ رب کائنات نے ارشاد فرمایا رضی اللہ عنہم وردو عنہ, کہ اللہ انہاں کلمہ سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے پڑھایا, کسے نو کلمہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پڑھایا, کسے نو کلمہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے پڑھایا, کسے نو کلمہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے پڑھایا, کسے نو کلمہ مولا علی نے پڑھایا, لیکن ایسے آبا تواڈی عظمت و شان تو قربان ونجا دانو کلمہ کلمے آلے نے پڑھایا. بانو کلمہ کلمے آلے نے پڑھایا, قربان جاواں صحابہ اکرام نے نماز پڑھی تے نماز آلے دیاں کالیاں کالیاں زلفاں نو ویکھ کے, کملی والے دا چہرہ ویکھ کے, درود پڑھیا تے درود آلے نو ویکھ کے, آزان پڑھی تے آزان آلے نو ویکھ کے, خطبہ سنیا تے خطبے آلے نو ویکھ کے, تے کلمہ دے اندر آندا ہے حضور امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ میرے صحابہ ستاریاں دی طرح نے, انہاں وچوں جس دا وی دامن پھڑ لو گے اسے دے نال ہدایت پا جاؤ گے. جس نے میرے صحابہ دی اتباع کیتی, کسی ایک صحابی دی اتباع کیتی تے او ہدایت پا گیا. حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر دھاڑے وچوں کوئی بندہ او پہاڑ دے برابر سونا خیرات کر دے وے تے میرے صحابی دے کسے ایک صحابی دے نصف بلکہ نصف تو بھی گھٹ ثواب دے مقابلے چ نہیں, یعنی کہ کلو ہے تے کلو دے وچوں پائیا بھی جڑا ہے نا ثواب حاصل نہیں کر سکتا جی انہیں او پہاڑ جتنا سونا نہیں خیرات کیتا ہے. حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ نو برا نہ آکھو, جس نے میرے صحابہ نو برا آکھیا اس تے رب کائنات دی ذات ناراض ہو جاندی ہے. کیوں؟ جس نے صحابہ دے نال محبت کیتی میری وجہ تو اللہ کریم دی ذات اس تے راضی ہو جاندی ہے. رضی اللہ عنہم واردو عنہ, کہ اللہ انہاں تے راضی ہو گیا تے اے اللہ تے راضی ہو گئے. پھر ویکھو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بڑے پیارے صحابی, اسیں حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ دے غلام ہاں, اسے واسطے اسیں کدی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر خیر کردے ہاں, کدی یوم فاروق اعظم منانے ہاں, کدی یوم عثمان غنی کانفرنس کردے ہاں, کدی حضرت مولا علی مرتضیٰ شیر خدا مشکل کشا حیدر کرار دا ذکر کر دیا, تے جس ہستی دا آج ذکر کرن لگے ہاں انہاں دا نام نامی اسم گرامی حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ ہوئے. کون بلال حبشی رضی اللہ تعالی عنہ؟ کہ جڑے حبشے دے ایک خاندان دے چشم و چراغ نے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو میرے نبی دے دور دے اندر امیہ بن حلب دے غلام سن, اور بکریاں چران دی ڈپٹی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دے ذمے سی. تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو روز بکریاں چرانے نے, تے اہو علیہ وآلہ وسلم نو اس صفحے ہستی تو مٹان دی کوشش کرن لگ پے کہ نہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے ہون گے نہ اودے منن والے ہون گے, لہذا انہاں نو اس گل دا علم نہیں کہ جس دی حفاظت کرن والا خدا ہوئے اس نو مٹا کون سکدا ہے. فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. انہاں نے جدوں اے ارادہ کیتا حضور امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غار حرا دے اندر ڈیرہ لا لیا. میرے نبی دے نال میرے نبی دے بڑے پیارے یار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بھی موجود نے. ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو بکریاں چراندیاں چراندیاں
اس غار دے قریب گئے نا تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے ابو بکر جی آقا، فرمایا اے جڑا باہر بکریاں چران والا ہے یہ کون ہے؟ عرض کیتی یا رسول اللہ اے امیہ دا غلام بلال ہے. فرمایا اس نو جانا بلا تے اینو پوچھ کہ اے بلال ذرا میرے نبی بلانے نے ذرا آ. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو بکریاں چراندیاں چراندیاں جدو غار دے قریب آئے میرے نبی نے فرمایا بلال عرض کیتی جی لجپال، جدو ویکھیا نا تے اندر مدینے دا تاجدار تشریف فرمائے، آمنہ دا لال تشریف فرمائے، جدو میرے نبی دا چہرہ ویکھیا تے ویدے ہی رہ گیا. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں غلام نو کیویں بلایا نے؟ میرے نبی نے فرمایا اے بلال اے بکریاں جیڑیاں نے اے دودھ دین دے قابل نہیں. یا رسول اللہ میرے کول دودھ کوئی نہیں، میں معذرت چاہنا وا. تے میرے نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا اے بلال اگر تیری اجازت ہوے تے اے جیڑی سامنے بکری کھلی ہے اسا اس نو ویکھ لئیے چیک کر لئیے. اس نے عرض کیتی یا رسول اللہ میں غلام دا کوئی انکار نہیں، پر سونیا اس بکری دی عمر ویکھو اے تے دودھ دین دے قابل ہی نہیں. میرے نبی نے فرمایا اے بلال بکری میرے حوالے کرنا تیرا کام ہے، بکری کو دودھ لینا میں محمد دا کام ہے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے انور نو ویکھیا، ادھر بکری ول ویکھیا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے بکری پھدی، بکری پھڑ کے میرے نبی کریم دی بارگاہ دے اندر پیش کر دیتی. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال ہن تو ویکھ بکری میرے حوالے کر دیتی، ہن ویکھ اللہ دا کرم او دی رحمت ویکھ بکری کولوں دودھ. جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے گورے گورے ہاتھ اس بکری دے تھنا تے رکھے تے بکری دے تھنا وچ دودھ اتر آیا، حضور نے فرمایا بلال برتن لے کے آ. میرے نبی نے بکری دا دودھ چونا شروع کیتا، ادھر بکری دا دودھ برتن چانا شروع ہو گیا، ادھر بلال دے سینے وچ ایمان آنا شروع ہو گیا. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدوں بکری دا دودھ چویا تے بلال ویکھ کے حیران ہو گئے، بلال دے سینے وچ ایمان آ گیا. میرے حضور کا کو نین میں جواب نہیں، میرے حضور کا کو نین میں آفتاب نہیں. ادھر میرے نبی کریم نے بکری چوئی تے بکری دا دودھ برتن چایا، ادھر بلال حبشی دے سینے وچ ایمان آ گیا. آؤ مینو کہن دیو میرے نبی دے ہاتھ دی برکت دے نال دودھ دے چشمے جاری ہو گئے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں اے منظر ویکھیا تے میرے نبی دے چہرے نو ویکھ کے کہندے نے محمد کا حسن و جمال اللہ، اللہ محمد کا حسن و جمال اللہ، اللہ محمد کا حسن و جمال اللہ، اللہ وہ پیکر بے مثال، اللہ اللہ محمد کا ہو سنو جمال اللہ، اللہ. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دوسرا دن آ گیا، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ آئے، آ کے حضور دے چہرے دی زیارت کر لئی، پھر چلے گئے. تیسرا دن آ گیا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دل ہی دل دے اندر حضور دی محبت گھر کر گئی، سرکار دے چہرے دے دیوانے ہو گئے، ہن دل نہیں کردا حضور دے چہرے تو نظراں ہٹاوے. میرے نبی کریم دے چہرے نو ویکھی جا رہے نے، سرکار نے فرمایا بلال جی لجپال، فرمایا بلال میرے چہرے ولوے دے، کیوں نہیں نظراں تلے کردا؟ عرض کردا سونے آ کیویں مکھڑے تو نظراں ہٹاواں، کیویں مکھڑے تو نظراں ہٹاواں،
دل کر دائے تینو ویکھی جاواں مدینے وچ رہن والے آ. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی محبت ویکھو دوستاں نے گرام. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج تے گئے, جدوں چوتھے آسمان تے پہنچے نے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہو گئی. جدوں یوسف علیہ السلام نے میرے نبی دے چہرے نو ویکھیا تے عرض کرن لگے, یا رسول اللہ میں تے ایویں بھلیا رہا, سونیا بے شک حسن زیادہ میرا, بے شک حسن زیادہ میرا, تے آقا کل جہان نالوں پر نہیں زیادہ قیمت میری, تے آقا تیریاں زلفاں نالوں. حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ جدوں میرے نبی دے چہرے نو ویکھیا تے ودھ ہی رہ گئے. حضور نے فرمایا, اے بلال اے دس کہ میں اللہ دا رسول ہاں, تیرا کے خیال ہے؟ اللہ ہے کہ او وعدہ لا شریک ہے. حضرت بلال حبشی دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے. عرض کیتی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقتا, تساں جو فرمایا سچ فرمایا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو میرے نبی دیا قدمہ چ گرے, کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. جدوں ادھر کفار نو پتا چلیا, ابو جال نو پتا چلیا, امیہ بن قلب نو پتا چلیا کہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے. ہن میرے نبی صلی اللہ علیہ وسلم دے دشمن نے, ابو جال دیوانہ سی نا, تے جدو انہاں ظالماں نے پتھر رکھیا نا سینے تے, حضرت بلال حبشی بلند آواز دے نال احد احد دیاں صداواں بلند کرن لگ پئے. امیہ نے جدو ویکھیا بلال دی زبان چو احد احد دیاں صداواں بلند نے, امیہ آکھن لگا, بلال ویکھ لے غلام میرا ہے, نوکر میرا ہے, تے جیت محمد عربی صلی اللہ علیہ وسلم دے گانا ہے, چھڑ دے ہن وی وقت ہی ایک کلمہ چھڑ دے, ورنہ تینوں ماراں گے, مار مار کے تیرا جسم لولان کر دیاں گے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے, اے بے ایمانہ, ہن بھاویں مار کے اے جان ختم کر دے پر نبی دا دتا ہویا ایمان نہیں ختم. مارنے شروع کر دیتے, جدوں مار مار کے تھک گیا, انہیں کیا, بلال ویکھ لے میں تینوں مولت دینا وا, ہن وی اس محمد عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ چھوڑ دے, اوہ غزوات لات نو من لے, انہاں بتاں دی پوجا کیتی کر. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو نے فرمایا, بے ایمانہ بے شک مار لے جتنا دل آندا ہی مار لے. مار مار کے جدوں امیہ نے ماریا, حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی او زبان جدے وچ آپ احد احد دیاں صداواں بلند کردے نے, او ظالم نے او دے اتے کولے رکھ دیتے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو پھر بھی بلال حضرت بلال احد احد دیاں صداواں بلند کردے نے, آخر انہاں نے پیراں وچ میخاں ٹوکیاں. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو کہن لگا, امیہ کہن لگا, بلال ویکھ لے ہن تے میں تیری پیراں وچ میخاں ٹوکن لگا وا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو نے فرمایا کہ اے بے ایمانہ, بے شک میرا پیار عشق تے پیار امزال ہے, تے میرے پیراں وچ میخاں تو لال ہے, تے کلمہ نہیں چھڑنا. بلال حبشی رضی اللہ تعالیٰ نو فرمانے نے, باویں اگ تے یار لٹا لے, تسی تائیں جے بیٹھے ہو جے میں مہمان آئے بیٹھے ہو, نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلام دا ذکر ہو رہا ہے, جے نال پرسو تے انشاءاللہ کسے مقام تے پہنچ جاؤ گے. میرے بھاویں اگ تے یار لٹا لے, بھاویں اگ تے یار لٹا لے, میرے پیراں وچ میخ تو لال ہے, تے کلمہ نہیں چھڑنا. بھاویں اگ تے یار لٹا لے, میرے پیراں وچ میخ تو لال ہے, تے کلمہ نہیں چھڑنا. میرا ظاہری جسم کدائیں ہوندا, میرا زاری جسم کدائی ہوندا, پر دل حبشی دا ادائی ہوندا, پر دل حبشی دا ادائی ہوندا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو مارا کھا رہے نے, کدے واسطے کھا رہے نے, کیوں میرے نبی کریم دے نال سچا عشق کردے سن, حضور دی محبت دل گھر دل دے اندر گھر کر گئی سی. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو وقت گزرتا گیا, ایک دن حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ ذکر کرنا ہوں دائی,
نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود پڑھن آندے تے تو دل وچ پڑھ لیا کردا نہیں، ذکر خدا دا کرنا ہوئے تے پھر چھپ چھپ کے امیہ اینو ماریا نہ کر، تیرا کام تے پورا کردا ہے نا، جے اگر ذکر کردا ہے تے خدا دا کردا ہے یا مصطفیٰ دا کردا ہے، اینو ماریا نہ کر۔ تے امیہ کہن لگا جی اتنا ہی تینوں پیارا لگدا ہے تے اینو خرید کیوں نہیں لیندا؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی نے فرمایا، ہن دل دی گل کیتی آ نا، آپ سرکار دی بارگاہ وچ آئے، آ کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دوڑا غلام ہے، ہر وقت دوڑے نا تے مارا کھاندا ہے، یا رسول اللہ بلال حبشی نو امیہ بڑا ماردا ہے، بڑا ظالم ہے، یا رسول اللہ اگر اجازت دیو تے میں بلال نو خرید نہ لیاواں۔ سرکار نے فرمایا کہ اے صدیق، جے اگر بلال نو خریدن جاویں تے نال میرا بھی حصہ پا لوی، قربان جاواں۔ واہ بلال، تیری عظمت و شان تو قربان ونجا کہ تینو خریدن واسطے حصہ مصطفیٰ پائے۔ اللہ اکبر، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے او پیارے غلام حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو جدو آئے نا امیہ کول، تے ایک غلام گورے رنگ والا لے کے آئے، تے آ کے فرمایا، او امیہ ہن بلال دی قیمت لا، کے مول منگدا ہے؟ انہیں کیا ایک غلام منگدا۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے گورے رنگ والا غلام، رنگ والے بلال دا دل نور ایمانی دے نال چمکدا پیا، اس واسطے میں دا سودا کر کے چلے ہاں۔ قربان جاواں، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے جدو میرے نبی کریم دی بارگاہ وچ سیدنا ابو بکر صدیق لے کے آئے نا، تے میرے نبی نے سینے دے نال بلال نو لا لیا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے جدو میرے نبی کریم دے سینے نال لگے، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے زارو قطار رون لگ پے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بلال رو نہیں، ہن تو میرا غلام ہے، کی یاد کرے گا، کس کریم دے دروازے تے آنا وا؟ اے بلال، اج تو بعد تو میرے گھر دا خادم وی ہے تے مسجد نبی دا مؤذن وی ہے۔ فرمایا، بلال تینو مبارک ہوئے۔ آپ نے فرمایا، او عمر، او عبداللہ، مینوں کس گل دی خوشخبری پیا دینا ہے؟ آپ نے فرمایا، بلال میں نبی کریم دے کولو سنے ہے۔ سرکار نے فرمایا، جدوں قیامت دا دن ہوئے گا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو ایک ایسی اٹھنی تے سوار ہو کے آن گے، جدے پیر سونے دے ہون گے، جدیاں مہارات یقوتیاں جڑیوں ہون گیاں۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو اس اٹھنی تے سوار ہون گے، تے آپ دے ہاتھ وچ ایک جھنڈا ہوئے گا، اور تمام کائنات دے مؤذن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دے اس جھنڈے تلے ہون گے، اور اگے اگے حضرت بلال ہون گے، پیچھے پیچھے او مؤذن ہون گے، اس طرح او جنت دے اندر داخل ہو جان گے۔ پتہ چلے آ کہ جڑے دنیا دے اندر اذان دین والے مؤذن نے، انہاں دی شان بڑی عرفہ تے اعلی ہے، کیوں؟ حضرت بلال حبشی دے پیچھے او وی جنت چ پہنچ جان گے، جنہیں اللہ دی رضا دی خاطر 40 دن فجر دی اذان لگاتار دیتی، او بھی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دے پیچھے جنت وچ داخل ہو جائے گا۔ میرے نبی نے فرمایا، اے بلال، جی لاجپال، فرمایا آج تو بعد مسجد نبی دا مؤذن تو ہے، مسجد نبی دا خطیب میں آ تے مؤذن تو ہے۔ قربان جاواں مسلمانوں، ہن مسجد نبی اے بھی اللہ دا گھر ہے نا، ساری کائنات دے اندر اللہ دے گھر نے۔ میں پوچھتا ہاں کہ اے ہن ساریاں مسیتاں جڑیاں نے، اے کوئی انہاں وچوں کسے دا نام اے تا کوئی نہیں کہ اللہ دا گھر، اے ہن مسجد نبی ہے، میرے نبی دے نام تو مشہور ہے، مسجد نبی، نبی دی مسجد، تے سمجھ آئی کہ اے تے مسجد نبی ہے، اے دے وچ پھر نماز نہ ہوئی نا، کیونکہ جس چیز تے غیر اللہ دا نام آ جائے اوتھے او چیز حلال نہیں رہندی۔ تے پھر انہاں نوں پوچھو، اس مسجد دے اندر نماز کیوں پڑھ دیو؟ میں عالم تصورات چرد کیتی، میرے کریم مالک، اے ساریاں مسیتاں تے تیریاں نے، لیکن کسے مسجد دا نام نبوی ہے، کسے مسجد دا نام سیدنا ابو بکر صدیق ہے؟ فرمایا، ہاں ہاں محبوب میرا، ہن جیڑی چیز بھی میرے محبوب دے نال جدی نسبت ہو گئی، او چیز مینو محبوب ہو جاندی ہے، بھاویں اوناں مسجد سیدنا ابو بکر صدیق ہوئے، بھاویں مسجد نبوی ہوئے، بھاویں مسجد سیدنا فاروق آزم ہوئے، بھاویں مسجد ابو ہریرہ ہوئے، کیوں؟ اینا ساریاں دی نسبت میرے نبی دے نال۔
مسجد مؤذن بن گئے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہن ایسے مسجد چ دنیا دی کسے مسجد دے اندر اگر پہلی صف دے اندر کھڑے ہوئیے تے سجے پاسے کھڑے ہوئیے تے ثواب زیادہ ہے کیوں دنیا دی کسے مسجد چ کھڑے ہوئیے پہلی صف وچ سجے پاسے تے ثواب زیادہ ہے لیکن حاجیاں کول پوری دے اندر چوتھی صف وچ ثواب زیادہ ہے کیوں میں عالم تصورات چل کیتی میرے کریم مالک باقی مسجداں وی تیریاں اوتھے پہلی صف وچ ثواب زیادہ تے مسجد نبی شریف وی مسجد تیری ہے لیکن مولا اس مسجد دے وچ چوتھی صف وچ ثواب کیوں زیادہ ہے فرمایا اے تے خیال کر مولوی تینوں نہیں پتا جڑا مسجد نبی شریف دے اندر چوتھی صف وچ کھڑا ہو جاندا ہے او میرے نبی دے روضے دے نیڑے ہو جاندا ہے جڑا مسجد نبی شریف دی چوتھی صف وچ کھڑا ہوندا ہے او میرے نبی دے روضے دے نیڑے ہو جاندا ہے میں عرض کیتی مولا اے گل تے سمجھ چ آ گئی کہ تیرے نبی دے روضے دے نیڑے ہو جاندا ہے پر مولا ایتھے مسجد نبی شریف دی پر مولا ایتھے مسجد نبی دی چوتھی صف وچ ثواب زیادہ ہے تے اوتھے دنیا دی مسجد جڑی ہے اتھے پہلی صف دے سجے پاسے ثواب زیادہ ہے مولا اتھے روزہ تے سجے پاسے ہونا چاہیدہ ہے فرمایا مولوی تینوں نہیں پتا اتھے روزہ کھبے پاسے ہونا اتھے دل کھبے پاسے ہوندا ہے اتھے مولوی تینوں نہیں پتا کہ دل ہمیشہ کھبے پاسے ہوندا ہے فرمایا بہرحال سرکار دے غلام تشریف فرما نے میرے نبی نے فرمایا اے بلال جی لجپال فرمایا بلال اس طرح کر کہ اج کعبے دی چھت تے چڑھ یا اللہ کعبے دی چھت تے چڑھا فرمایا ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کعبہ تے پوری دنیا دا کعبہ ہے فرمایا بلال اج تو میرا غلام ہے اس صحابہ دے مجمع دے اندر چھت تے چڑھ کے کعبے اللہ اج کعبہ میرے پیراں تلے وے میں کعبے دی چھت تے ہاں یا رسول اللہ اگے آزان پڑھدا ساں تے کعبے وال منہ کر کے پڑھدا ساں مولا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کعبہ میرے پیراں تلے وے میں اتے واں سونیا ہن منہ کدھر کراں میں عالم تصورات وچ عرض کیتی میرے کریم مالک ہن بلال دے قدماں تلے تیرا گھر ہے بلال کعبے اتے وے فرمایا میں قیامت تک نبی کریم سرور دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت نو سبق سکھانا چاہنا کملی والے نے فرمایا بلال جی لجپال فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اج آزان دے تاکہ لوکاں نو پتہ چل جائے کہ جدوں تسی کعبے نالو بھی بلند ہو جاؤ کعبہ تواڈے پیراں نو چمدا پیا ہوئے تے پھر بھی محمد والو رخ نہ موڑنا ورنہ تباہ و برباد ہو جاؤ گے کہ اگر تسی اتنے بلند ہو جاؤ کہ کعبہ دوڑے پیراں تلے ہوئے تے پھر بھی منہ محمد والوں نہ ہٹانا نہیں تو تباہ ہو برباد ہو جاؤ گے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کعبہ میرے پیراں تلے وے سونے اگے او دے اندر آزان پڑی تے منہ کعبے ول کر کے سونے بدر دے ٹبے تے آزان پڑی تے منہ کعبے ول کر کے سونے خندق دے میدان دے اندر آزان پڑی تے منہ کعبے ول کر کے سونے اج کعبہ بلال دے پیراں تلے وے منہ کدھر کراں میرے نبی کریم نے فرمایا بلال اج منہ میرے ول کر لے میں کعبے دا وی کعبہ واں اے بلال اج منہ تو میرے ول کر لے میں کعبے دا وی کعبہ واں اسے واسطے تے اعلی حضرت عظیم البرکت شام رضا خان فاضل بریلوی فرماندے نے حاجیو آؤ شہن شاہ کا روزہ دیکھو حاجیو آؤ شہن شاہ کا روزہ دیکھو ارے روزہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ارے روزہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ او اللہ کریم نے مقام دیتا ہے کہ کعبے دی چھت تے چڑھ کے حضور دے سامنے بلال نے اذان پڑھی واہ بلال تیری عظمت و شان تو قربان جاواں
تو نے میرے نبی دے پچھے مارا کھا دیا تے رب نے تینوں کیسا مقام عطا فرمایا. صحابہ اکرام رضوان اللہ اجمعین نے ایک دن حضور دی بارگاہ وچ آئے, آ کے عرض کیتی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, لوگ تانا دیندے نے کہ جڑا بلال ہے نا اے اذان غلط پڑھدا ہے, شین دی جا تے سین پڑھدا ہے. یار دی ایک نکر چ جا کے زارو قطار رون لگ پے. عرض کیتی, مولا یا اج میری زبان بدل دے یا اپنی اذان بدل دے. اے مولا میری زبان بدل دے یا اپنی اذان بدل دے, اے زبان تیرے نبی دی محبت وچ سڑی اے, یا اللہ اے تیرے نبی دے پیار وچ زبان تے امیہ نے کولے رکھے. یا اللہ میں تیرے نبی دے پیچھے ماراں کھا دیاں, یا اللہ یا زبان دی لکنت تبدیل کر دے یا اپنی اذان تبدیل کر دے. آواز قدرت آئی, اے میرے پیارے بلال نہ اذان تبدیل کرنی ہے نہ تیری زبان تبدیل کرنی ہے, بلکہ اج اذان بھی تبدیل نہیں ہوئے گی, اج نظام تبدیل کر دیاں گے. اسے چیز نو اسے منظر نو جھنگ دے علاقے دے شہر نے اپنی زبان دے اندر اس منظر نو بیان کیتا. او کہندا ہے کہ سنی عاشق نے گل دل او دا گیا حل تے ملا لیا گیا, سنی عاشق نے گل دل او دا گیا حل تے ملا لیا گیا, آیا رب نو پسند کیتے کاروبار بند, آیا رب نو پسند کیتے کاروبار بند تے اے جلا لیا گیا, آیا رب نو پسند کیتے کاروبار بند تے جلا لیا گیا. شین دی جاتے شین ہے پردا, ہر آخیا نا جدو بلال حبشی رضی اللہ تعالی دی زبان سڑی نا تے انہاں لوکاں نے آخیا, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے بلال جڑا نے اذان نہیں ٹھیک پڑھدا, تے بلال دا دل تڑپیا تے رب دی بارگاہ چ حاضر ہوئے. تے جدو رب دی بارگاہ وچ حاضر ہوئے نا تے رب کائنات نے فرمایا, بلال فکر نہ کر, جدو تک آزان تو نہیں نہ پڑے گا اس لتائیں اسا سورج نہیں چڑھنا. جدو اس غلام نے ویکھیا تے عرض کیتی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلال تہاڈا غلام ہے, لوکاں رل مل مدہ پکایا, لوکاں رل مل مدہ پکایا, بانگ بلال نہ دے وے, لوکاں رل مل مدہ پکایا, بانگ بلال نہ دے وے. شین دی جاتے سین ہے پڑے دا, آکے ہر ایک کیرے, ہن اس نو ہٹائیے بنگا نواں کوئی بنائیے, ہن اس نو ہٹائیے بنگا نواں کوئی بنائیے. اے سوال آ گیا, ہن اس نو ہٹائیے بنگا نواں کوئی بنائیے, ربا ہویا اے معلوم بس میرے مقصوم, ربا ہویا اے معلوم بس میرے مقصوم تے زوال آ گیا, ربا ہویا اے معلوم بس میرے مقصوم تے زوال آ گیا. حضرت بلال حبشی رضی اللہ تعالی جدو یہ کیتی نا تے پھر انہاں لوکاں کے کیتا, بانگا ہور مقرر کر کے لوگ بڑے خوش ہوئے. جدو لوکاں نے ہور بانگا مقرر کر لیا تے رات پہ گئی تے لوکی گھروں گھر چلی گئے, لیکن میرے نبی دے غلام نے ساری رات مسجد نبی دے اندر ڈیرا لایا تے رب کائنات دی بارگاہ سجدہ ریز رہے. جدو صبح دا وقت ہویا, مؤذن نے اذان پڑھی, لیکن رب کائنات نے فرمایا چند اپنی جگہ تے رک جائیں, نفس کائنات رک گئی, نظام کائنات رک گیا, ستارے اپنی جگہ تے قائم رہے. ادھر بلال حبشی رضی اللہ تعالیٰ نو رب دی بارگاہ دے اندر سجدہ رہنے, جدو مؤذن نے بلال دیتی لوگ سہ سہ کے تھک گئے, لیکن سورج نہیں نکلیا. ہن سارے سرکار دی بارگاہ وچ اکٹھے ہو کے آئے, عرض کیتی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورج نہیں نکلدا پیا, اذان وی ہوئیے. میرے نبی نے فرمایا ہن کے چاہندے ہو؟ عرض کیتی, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی چاہنے ہاں کہ سحری ہوے,
آزان ہوئے اسی نماز پڑھیے سورج طلوع ہوئے. میرے نبی نے فرمایا اے میرے غلامو ہن جتنے تائیں رب کائنات نے فرمایا میرا بلال آزان نہیں پڑھے گا میں اس وقت تک سورج نہیں چاڑا گا. وقت تک آزان بلال نے نہیں نہ دینی اس وقت تک سورج ہی نہیں چاڑنا. ہن سارے لوگ حضرت بلال دے قدمی ڈگے مسجد نبی شریف دے اندر غلام رو رہے تے آ کے عرض کردے نے کہ اے بلال سورج نہیں نکلدا پیا. فرمایا رات کیویں مکے جدو تک ساڈی بات نہیں مکنی اس وقت تک رات نہیں مکنی. انہاں کیا بلال اٹھ اذان دے. ہن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے اذان پڑھی تے سورج نکلیا. میرے نبی دے غلامو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی عظمت و شان ویکھو. بوتان عرب میں ہوا لذتاری بوتان عرب میں ہوا لذتاری اذان دے رہے ہیں بلال اللہ اللہ. بوتان عرب میں ہوا لذتاری اذان دے رہے ہیں بلال اللہ اللہ. اور نور خدا ہے کفر کی حرکت پہ خندازن اور منہ سے یہ چراغ بجھا نہ جائے گا. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی عظمت و شان ویکھو. میں راج دی رات آمنہ دے لال حلیمہ دے دولارے عرشان دے تارے حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم میں راج دی رات جدو آسمانہ تے گئے تے جنت دے قریب تو میرے نبی دا گزر ہویا تے حوراں تے حوراں دی ملکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے کھڑیاں نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے استقبال واسطے کھڑیاں نے تے جدوں سرکار دی براق جدوں اس جنت دے کولو لگی نا تے حوراں دی ملکہ نے براق دی لگام پھدی تے پھد کے تے عرض کیتی جگ نالو سونیا تے من موہنیا دوسرے صوبے چوں آیو تے سونیا ساڈی قسمت ساڈا مقدر سونیا سانوں اج اپنے حسن دی خیرات عطا کرو. کیوں اے ساڈے وچوں جدوں کوئی شادی ہوئے نا تے دولا جدو گھوڑے تے چڑھدا ہے نا تے بچیاں آ کے گھوڑے کول روکدیاں نے یا دروازے چ روک لیندیاں نے تے کوئی دودھ پیواندیاں نے تے آدیاں نے کہ دودھ پیوا وی دے کوئی گانا بنا وی دے کوئی اس طرح. تے اسی طرح حوراں دی ملکہ نے آ کے لگام پھڑ لئی تے عرض کیتی جگ نال سونیا تے من موہنیا دوسرے صوبے چ رہندے ہو سونیا اتھوں دیاں لوکاں تے بہو کوئی دتا نے اج اساں وی تیرے در دیاں سوالیاں سونیا تیرے جیا سخی کوئی نہیں میرے جی منگتی کوئی نہیں. تو نبیاں دا سردار ہے میں حوراں دی سردار ہاں جگ نالو سونے تے من موڑیا اج مینوں حسن دی خیرات عطا کرو. میرے نبی نے فرمایا کی یاد کریں گی کس کریم نال واسطہ پیا جا میں تینوں اپنا بلال دتا. حوراں دی ملکہ نے جدوں ویکھیا تے متھے تے وٹ پایا چوڑی چڑھا لئی نظراں تلے جھکا لیاں. میرے نبی نے فرمایا اے حورا دی ملکہ نگاواں کیوں جھکا لئیاں نی. اس نے عرض کیتی کملی والیا میں تے دوڑے کول حسن دی خیرات منگی سی تے سونیا تسی چنگی حسن دی خیرات دیتی ہے. کملی والیا میرے واسطے وکنے والا غلام کالے رنگ والا موٹے ہوٹھاں والا چچری زبان والا بلال ہی رہ گیا سی. یا رسول اللہ میں تے حسن دی خیرات منگی ہے تے چنگے حسن والا مینوں دتا نے. میرے نبی نے نظراں جھکا لیاں. حوراں دی ملکہ نے کیا سونے آ ہن تسا نظراں کیوں جھکا لیاں. فرمایا اپنے حسن تے ایڈا مان پہ کر دیے اج تے میں کیا بلال کولوں تے میں پوچھے نہیں پتہ نہیں تینوں قبول ہی کرے کہ نہ کرے. اے تے میں کیا پتہ نہیں تینوں میرا بلال قبول کرے وی کہ نہ کرے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جدوں واپسی تے آئے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو میرے نبی دے قریب بیٹھے نے. سرکار نے فرمایا بلال جی لجپال. فرمایا بلال تینوں مبارک ہوئے. عرض کیتی یا رسول اللہ کا دی مبارک. فرمایا بلال راتی میں عرشاں تے گیا
راتی میں رب دا مہمان سا فرمایا بلال تینو مبارک ہوئے ار کیتی کملی والیا ساریاں مبارکاں توانو اول ساریاں مبارکاں تے توانو اول فرمایا بلال جدوں میں عرشاں تے پہنچیا وا جنت دے قریب حوراں دی ملکہ نے میری راہ روک لئی بلال جدوں حوراں دی ملکہ نے میری راہ روکی تے اونے میرے کول حسن دی خیرات منگی اے بلال میں کسے نو ابو بکر دتا کسے نو عمر دتا کسے نو عثمان دتا کسے نو علی دتا کسے نو طلحہ زبیر دتے اے بلال حوراں دی ملکہ نو میں تینو عطا کر کے آیا وا دس اے سودا تین منظور ہے کہ نہیں بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی اکھا چاسو آ گئے عرض کیتی جگ نالو سونیا تے من مونیا جے فیصلہ کر کے آیو تے پھر انکار دی جرت نہیں تے یا رسول اللہ فیصلہ میرے تے چھوڑیا جے تے پھر میرا اے جواب اے یا رسول اللہ میں اگ تے لیٹیا تے حوراں دی سردار واسطے نہیں یا رسول اللہ میں زبان تے کولے رکھوائے تے حوراں دی سردار واسطے نہیں یا رسول اللہ میں کولے کھادے تے حوراں دی سردار واسطے نہیں سونیا میں کسے جنت دی حور دا عاشق نہیں میں تے تیرے نور دا عاشق ہاں سونیا میں تے تیرے نور دا عاشق ہاں جے سونیا فیصلہ میرے تے چھوڑیا نے تے یا رسول اللہ او ایک جنت دی حور ہے نا یا رسول اللہ ایک ہے نا فرمایا ہاں بلال ایک ہے فرمایا یا رسول اللہ بے شک لکھی حورا او جنت ویچو بے شک لکھی حورا او جنت ویچو تے دیوانے آنے وکا لا میں تے ادھر جاسا او جدر کملی والا وہ کتاب ہے جو محبتوں کا نصاب ہے یہی میرے پیش نظر رہے یہی رات دن میں پڑھا کروں حضرت بلال حبشی رضی اللہ تعالی سرکار دے قریب بیٹھے نے تے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بلال جی لجپال فرمایا بلال تیری شادی ہو گئی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بیکار ہاں یا رسول اللہ میں غلام میری ماں غلام میں وکن والا یا رسول اللہ میرا تے گھر بھی کوئی نہیں کوئی دولت نہیں یا رسول اللہ میں کوئی دیندا ہی نہیں میرے نبی نے فرمایا بلال انج نہ کہہ کہ تو بیکار ہے تو حوراں دی ملکہ دا سردار ہے تو تے حوراں دی ملکہ دا سردار ہے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینو کوئی دیندا نہیں میرے نبی نے فرمایا بلال تیرے خاندان دے اندر کوئی رشتہ نہیں حضرت بلال دی اکھاں وچ آنسو آ گئے رو کے عرض کیتی جگ نالو سونے تے من مونے آ ودوہا دے چہرے والے آ میرے چچا دی بیٹی ہے پر او حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو دی خوشی دی انتہا نہ رہی بڑے خوش ہوئے بھائی اج تے کم بن گیا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو آ گئے چاچے دے دروازے تے دستک دیتی حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے چاچے نے دروازہ کھولیا بھتیجے کیویں آیا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نے فرمایا بھتیجا بھی تے داماد بھی چاچے دی اکھا چاسو آ کے روک کہندا بھتیجا اج کیویں اکھڑی ہوئیاں گلاں پہ کرنا ہے بھتیجا بھی تے داماد بھی انہیں آکھیا چاچا بھتیجا تے میں تیرا اگے آئیں سہی پر آج تیری بیٹی دا رشتہ مینوں سرکار نے عطا کر دیتا ہے اکھا چاسو آ گیا دروازے ٹیک لا کے کھڑا ہو گیا ہن سوچدا ہے بھائی کی جواب دیاں جے اگر انکار کراں تے ایمان جاندا ہے جے اگر ہاں کراں تے بیٹی کہے گی ابا میں کس دے واسطے پا چڑے جدا رنگ ہی کوئی نہیں جدے ہوٹی اندروں آ کے نکلی باپ دا دامن پکڑ لیا ابا ہن اگر تساں سرکار دی بارگاہ وچ جانا تے لکھ ویری جانا پر اس کام واسطے نہیں جانا باپ نے مسلمانوں بیٹی دے چہرے وال ویکھیا اکھاں چاسو آ گیا تڑپ گیا کہ کیسی بیٹی ہے
ਅਰ ਕੀਤੀ, ਅੱਬਾ ਮੈਂ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਮਨਜ਼ੂਰ ਕੀਤਾ। ਬਾਪ ਦੀ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਆਸੂ ਨਿਕਲ ਆਏ, ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਮੇਰਾ ਈਮਾਨ ਬਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ, ਮੈਨੂੰ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹੋਣੇ ਤੋਂ ਬਚਾਉਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ। ਅਰ ਕੀਤੀ, ਅੱਬਾ ਤੁਸੀਂ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਲੱਖ ਵੇਰੀ ਜਾਣਾ, ਪਰ ਮੈਂ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਨਾਲ ਮਨਜ਼ੂਰ ਕੀਤਾ। ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਕੀ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਅਰ ਕੀਤੀ, ਅੱਬਾ ਜਾਨ ਇਹਦੀਆਂ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਵਜ੍ਹਾ ਨੇ। ਗੌਰ ਕਰ ਅੱਬਾ ਤੂੰ ਇਸ ਕੇ ਰੰਗ ਕਾਲੇ ਕੋ ਨਾ ਦੇਖ, ਗੌਰ ਕਰ ਅੱਬਾ ਤੂੰ ਇਸਕੇ ਰੰਗ ਕਾਲੇ ਕੋ ਨਾ ਦੇਖ, ਮੈਂ ਯੇ ਕਹਿਤੀ ਹੂੰ ਕਿ ਤੂੰ ਇਸਕੇ ਭੇਜਨੇ ਵਾਲੇ ਕੋ ਦੇਖ, ਮੈਂ ਯੇ ਕਹਿਤੀ ਹੂੰ ਕਿ ਤੂੰ ਇਸਕੇ ਭੇਜਨੇ ਵਾਲੇ ਕੋ ਦੇਖ। ਬਾਪ ਨੇ ਮੁਸਲਮਾਨੋ ਬੇਟੀ ਦੇ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ, ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਵੇਖ ਲੈ ਇਹਦਾ ਰੰਗ ਕਾਲਾ, ਇਹਦਾ ਮਕਾਨ ਵੀ ਕੋਈ ਨੀ। ਅਰ ਕੀਤੀ, ਅੱਬਾ ਜਾਨ ਇਹਦੀ ਹੋਰ ਵੀ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਵਜ੍ਹਾ ਨੇ। ਅਰ ਕੀਤੀ ਬੇਟੀ ਹੋਰ ਕਿਹੜੀ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਅੱਬਾ ਜਾਨ ਬੇਸ਼ੱਕ ਇਹਦਾ ਰੰਗ ਕਾਲਾ, ਬੇਸ਼ੱਕ ਇਹਦਾ ਰੰਗ ਕਾਲਾ। ਮੈਨੇ ਮਾਨਾ ਕਿ ਰੰਗ ਕਾਲਾ ਹੁਸਨ ਕਾ ਵੀ ਮਾਂਦ ਹੈ। ਹੇ ਅੱਬਾ ਇਹਦੀ ਸੂਰਤ ਨੂੰ ਨਾ ਵੇਖ, ਇਹਦੇ ਕਿਰਦਾਰ ਨੂੰ ਨਾ ਵੇਖ, ਬਲਕਿ ਅੱਬਾ ਮੈਂ ਇਹ ਕਹਿਨੀ ਆ ਜਿਸਨੇ ਭੇਜਿਆ ਜ਼ਰਾ ਉਹਦੇ ਵੱਲ ਵੇਖ। ਮੈਨੇ ਮਾਨਾ ਰੰਗ ਕਾਲਾ ਸ਼ਕਲ ਮੇ ਭੀ ਮਾਂਦ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਬਾ ਇਸਕੇ ਭੇਜਨੇ ਵਾਲਾ ਤੋ ਚੌਦਵੀਂ ਕਾ ਚਾਂਦ ਹੈ। ਮੈਨੇ ਮਾਨਾ ਰੰਗ ਕਾਲਾ ਸ਼ਕਲ ਕਾ ਭੀ ਮਾਂਦ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਬਾ ਇਸਕੇ ਭੇਜਨੇ ਵਾਲਾ ਤੋ ਚੌਦਵੀਂ ਕਾ ਚਾਂਦ ਹੈ। ਅੱਬਾ ਇਹਦੀਆਂ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਵਜ੍ਹਾ ਨੇ। ਜਦੋਂ ਅਸੀਂ ਸਾਰੀਆਂ ਲੜਕੀਆਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋਵਾਂਗੀਆਂ, ਕੋਈ ਕਵੇਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੇ ਕੀਤਾ, ਕੋਈ ਕਵੇਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੇਰੇ ਨਾਨੇ ਨੇ ਕੀਤਾ, ਕੋਈ ਕਵੇਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੇਰੇ ਚਾਚੇ ਨੇ ਕੀਤਾ, ਕੋਈ ਕਵੇਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੇਰੇ ਬਾਪ ਨੇ ਕੀਤਾ, ਕੋਈ ਕਵੇਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਬਿਰਾ ਨੇ ਕੀਤਾ। ਮੈਂ ਕਹਾਂਗੀ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕੀਤਾ। ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਚਾਂਦ ਸੇ ਤਸ਼ਬੀਹ ਦੇਣਾ ਕਹਾਂ ਕਾ ਯੇ ਇਨਸਾਫ ਹੈ, ਅਰੇ ਚਾਂਦ ਸੇ ਤਸ਼ਬੀਹ ਦੇਣਾ ਕਹਾਂ ਕਾ ਯੇ ਇਨਸਾਫ ਹੈ, ਚਾਂਦ ਪਰ ਤੋ ਛਾਇਆ ਹੈ ਮਦਨੀ ਕਾ ਮੁਕੁਲਾ ਸਾਫ ਹੈ, ਚਾਂਦ ਪਰ ਤੋ ਛਾਇਆ ਹੈ ਮਦਨੀ ਕਾ ਮੁਕੁਲਾ ਸਾਫ ਹੈ। ਮੁਸਲਮਾਨੋ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਤਾਰੀਫ ਕੀਤੀ, ਜਿਬਰੀਲ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਆ ਪਾਕ ਹਾ ਕਰਦੀ ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਚਿਹਰੇ ਅਨਵਰ ਦੀ ਗੱਲ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਤੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਝਗੜਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਨੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਹਿ ਦਿੱਤਾ ਕਾਲਿਆ। ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਨੇ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਸੁਣੇ ਨਾ ਤੇ ਦਿਲ 'ਚ ਚੋਟ ਲੱਗੀ, ਰੋਣ ਲੱਗ ਪਏ ਕਿ ਮੈਨੇ ਇਸਲਾਮ ਦੀ ਖਾਤਿਰ ਕਿਹੜੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ, ਮੈਂ ਇਸ ਇਸਲਾਮ ਦੀ ਖਾਤਿਰ ਰੋਣਾ ਵੇਖਿਆ ਨਾ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਉਹਨੂੰ ਝੋਲੀ 'ਚ ਲੈ ਲਿਆ ਤੇ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਅਬੂ ਜ਼ਰ ਤੇਰੇ ਦਿਲ ਵਿੱਚੋਂ ਹਜੇ ਤੱਕ ਜਹਾਲਤ ਦੀ ਅੱਗ ਖਤਮ ਨਹੀਂ ਹੋਈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਮੇਰੇ 'ਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਗਏ ਨੇ, ਯਾਰ ਉਸ ਮੁਰੀਦ ਕੋਲੋਂ ਪੁੱਛੋ ਜਿਹਦਾ ਪੀਰ ਨਾਰਾਜ਼ ਹੋਵੇ, ਅਰੇ ਦੁਆ ਮੰਗਿਆ ਕਰੋ ਸੰਗੀਓ ਕਿੱਥੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨਾ ਰੁੱਸ ਜਾਵੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਪੀਰ ਰੁੱਸ ਜਾਂਦੇ ਉਹ ਜੂੰਦਿਆਂ ਹੀ ਮਰੇ ਰਹਿੰਦੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਨੇ ਕਸਮ ਉਠਾਈ ਕਿ ਕਸਮ ਹੈ ਰੱਬੇ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ, ਮੈਂ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਸਰ ਨਹੀਂ ਚੁੱਕਣਾ ਜਿਸ ਵਕਤ ਤੱਕ ਬਿਲਾਲ ਆਪਣੇ ਕਦਮ ਮੇਰੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਨਾ ਰੱਖੇ, ਜਿਸ ਵਕਤ ਤੱਕ ਬਿਲਾਲ ਆਪਣੇ ਤਲਵੇ ਮੇਰੇ ਰੁਖਸਾਰਾ 'ਤੇ ਨਹੀਂ ਰੱਖੇਗਾ, ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਅਬੂ ਜ਼ਰ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਨਹੀਂ ਉਠਾਏਗਾ। ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਜ਼ਰ ਦਾ ਚਿਹਰਾ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਵੇ ਤੇ ਇਹ ਕਸਮ ਉਠਾਈ ਕਿ ਬਿਲਾਲ ਆਪਣੇ ਪੈਰ ਮੇਰੇ ਗੱਲਾਂ 'ਤੇ ਰੱਖੇ। ਮੁਸਲਮਾਨੋ, ਚਿਹਰਾ ਇਨਸਾਨ ਦਾ ਨੂਰ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਿਹਰੇ 'ਤੇ ਤਮਾਚੇ ਨਾ ਮਾਰੋ, ਕਿਉਂ? ਚਿਹਰਾ ਮੋਮਿਨ ਦਾ ਨੂਰ ਹੈ। ਲੇਕਿਨ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਸ਼ਾਂਤ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਪਿੱਛੇ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਬਿਲਾਲ ਦੇ ਕਦਮਾਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਜੇ ਅਗਰ ਮੇਰਾ ਪੀਰ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਤੇ ਬਿਲਾਲ ਦੇ ਕਦਮ ਲੱਖ ਵੇਰੀ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਧਿਆਨ ਹੋਏ। ਉਸ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਸ਼ਾਨ ਦਾ ਕਿਆ ਕਹਿਣਾ। ਵਾਹ ਬਿਲਾਲ, ਤੇਰੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਸ਼ਾਨ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ। ਦੁਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਅਮਲ ਦੀ ਤੋਫੀਕ ਦੇਵੇ। ਵਾਹ ਫਰਦਾ ਵਾ ਨਾ ਅਨਿਲ।